الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين والملائكة بعد ذلك ظهير. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد صدر محفل و جان محفل پیر طریقت و رہبر شریعت آل رسول نصر رسول خون بطول جناب صاحبزادہ پیر سید غلام محی الدین شاہ صاحب گیلانی اور زینت محفل آل رسول نصر رسول خون بطول جناب صاحبزادہ پیر سید عبد الرحمن شاہ صاحب ایڈوکیٹ دامت برکاتہ القدسیہ. انتہائی واجب الاحترام موجود و محترم دیگر علماء کرام نعت خانہ شریل صاحبانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجدائی پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی جامع مسجد نورانی چوک والی بھدو کی محلہ صدیق آباد چھانگا مانگا دے در انعقاد پذیر ہے. میں شکر گزارا تمام منتظمین محفل دا جنہاں نے اس محفل مبارکہ دے اہتمام فرما کے منو اور آپ احباب نو اللہ کی گھر وچ بیٹھن دا موقع میسر فرمایا. حضرت علامہ مولانا قاری محمد خلیل احمد صاحب نوری اور دیگر علماء بھی تشریف فرمانے. دعا گوہاں کہ اللہ رب العزت ان حالاتاں دا صدقہ جڑی حضور نگار سعود نگار حراج گزاریاں اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑے ساہ اور واسطے ذریعہ نجات بنائے. بلا شبہ آپ احباب نماز عشاء تو لے کے ہوں تک تشریف فرماؤ اور کافی طویل انتظار آپ احباب نے فرمایا.
میں جتنی دیر تو انو محفل وچ بیٹھا ہوں گزری اس تو زیادہ دیر دا میں گڈی وچ بیٹھا تو پھر بھی میں الحمدللہ اللہ ذالک اللہ کریم دا صدہ شکر کہ حاضر ہو گیا. میرے واسطے خوش بختی ہے کہ نبی کریم علیہ السلام دے ذکر پاک دی عظیم الشان محفل وچ میری حاضری اللہ کریم نے میرے نصیب وچ لکھی. اللہ رب العزت سانو سارے نو نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات وچ ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے. میرے انتہائی معزز و محترم جناب محمد افضل بھٹی صاحب لاہور تو جنہاں نے اس محفل واسطے بڑی کاوشاں کیتیاں میرے کول ٹائم لیا. بھائی محمد آصف چراہی صاحب میرے پیر بھائی انہوں نے وقت لے 1 سال پہلے اور الحمدللہ اج میں آپا باپ دی زیارت لے حاضر ہو گیا. اج دا عنوان حضور مولا کائنات صدر بزم ولایت اسد اللہ الغالب غالب علی غالب حضرت سیدنا مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ امام العاشقین دی سیرت طیبہ دے چند گوشے میں انشاءاللہ آپا باپ دی خدمت چ حاضر کروں گا. اور چونکہ 13 رجب المرجب نو حضور مولا کائنات رضی اللہ تعالی عنہ دی ولادت طیبہ دا دن بھی ہے. اسی اہل سنت و جماعت اس حوالے نال بڑے خوش بخت ہاں کہ اسی ہر اس چیز نہ پیار کرنے ہیں جی نسبت نبی کریم علیہ السلام دی ذات پاک نال ہو جائے. اسی حضور دی اہل بیت نال محبت بھی اس واسطے کرنے ہیں کہ وہ ساڈے حضور دے گھر والے نے. اور اسی صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین نال بھی اس واسطے پیار کرنے ہیں کہ وہ بھی نبی کریم علیہ السلام دے صحابہ کے بعد نے. اسی تو سبزی نو بکدو شریف کہنے ہیں جڑی ساڈے محبوب نو پسند آ جاؤ گے. اسی انہاں درختاں دی چھاواں دا بھی احترام کرنے ہیں جنہاں درختاں دی چھاؤں دے نیچے ساڈے محبوب نے آرام فرمائے. تو آج میں نبی کریم علیہ السلام دی اسے ہی نسبت والی ایک ذات مقدسہ دا ذکر چھیڑن لگا. آیت مبارکہ تلاوت کی تھی. رب تعالیٰ نے ارشاد فرمایا فَإِنَّ اللَّهُ وَمَوْلَاهُ وَجِبْرِيلُ فرمایا کہ بے شک اللہ نبی دا مولائے نبی دا مددگار و جبریل اور جبریل بھی نبی دا مولائے. آیت مبارکہ دے اس حصے نے اتنا تے دست دیتا کہ اگر کسی نو اللہ تو علاوہ مولا تسلیم کر لئیے تو شرک نہیں ہوتا. کیونکہ اللہ نے فرما کہ فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ بے شک اللہ بھی نبی دا مولائے اور جبریل بھی نبی دا مولائے. اج بعد لوگ کہتے ہیں کہ کسی نے داتا صاحب کہنا یا کسی نے غوث پاک کہنا یہ شرک ہے. اسی اللہ دی گھر مسجد وچ بیٹھے ہیں یقیناً اتنے قرآن مجید بھی ہون گے. قرآن مجید دی جلد تے اللہ کریم دے 99 نام لکھے نے. اللہ کریم دے 99 نام جو ایک نام بھی داتا نہیں ایک نام بھی غوث نہیں. تو نہ جانے کیوں لوگ کہتے ہیں کہ کسی نو داتا آکھیے تے شرک ہو جاندہ ہے, کسی نو داتا آکھیے تے غوث کہیے تے شرک ہو جاندہ ہے, کسی نو مولا کہیے تے شرک ہو جاندہ ہے. حالانکہ اللہ دے سارے نامہ وچوں ایک نام بھی داتا تے غوث نہیں ہے. قرآن مجید فرقان حمید اندر 1 2 4 5 نہیں بے شمار مثالہ اس طرح دیا کہ اللہ نے اپنی صفات اپنی مخلوق واسطے خود قرآن چا ثابت فرمایا. مثال دے کے عرض کرا اللہ نے فرمایا انہو هو السمیع البصیر. فرمایا بے شک ذات سنن والی بھی ہے تے ویکھن والی بھی ہے. تو سننا تے دیکھنا اے اللہ دی صفت ہے. تو انسان بھی دیکھدا بھی ہے سندا بھی ہے. تو کیا انسان دا دیکھنا تے سننا شرک ہے؟ اللہ نے قرآن مجید وچ اپنے جدو نامہ دی گنتی ارشاد فرمائی نا اپنے نام گنوائے. تو میں پڑھا قرآن بھائی منو یقین ہے تسی سبحان اللہ بولو گے بھائی. مینوں یہ بھی یقین ہے تسی اس تو اچھا بولو گے سبحان اللہ. اچھا جنہوں یاد ہے کہ میں شام ویلے جدو آیا سا تے میں اپنا ہاتھ نہ لے کے آیا سا وہ بلا مینوں اپنا ہاتھ وکھا کے بولے سبحان اللہ. مینوں نہیں پتہ لنگر ہے کہ نہیں.
مگر مہربانی فرمایا کرو لنگر تھوڑا گھروں بھی ہے جی وادو لنگر ہے بھائی یقین کرو میں ضلع اکھاڑا ضلع پتو کی قرب و جوار کے قصور دے اندر جدو پوچھا نا لنگر ہے تے مینوں اگوں جواب پتہ کی ملیا وادو تو مینوں نہیں سی پتہ وادو کینوں کہندے نے مگر ہن سن کے مینوں پتہ لگ گیا کہ کوئی چنگی چیز دا ہی نام ہے کہ میں جدو بھی پوچھا انہاں آکھیا جی وادو تو او ہن کہندے نے وادو لنگر ہے بھائی اے ہن تسی میرے نال زیادہ بہتر سمجھ سکدے ہو کہ وادو کینوں کہندے نے تو او لنگر ہے تھوڑا ویسے لنگر نہ گھروں کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاندا ہے اچھا جی دی امی نے دسیا نا کہ پترا میں تینوں ساری زندگی مصطفیٰ دے لنگر تے پالے آئے سنی ماں دا پتر بولے سبحان اللہ میں آج ذکر کر لگا حضور مولا کائنات حضرت مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا رضی اللہ تعالی عنہ دا تے اس سنیاں والا ذکر ہے انشاءاللہ میں کوشش کرنی اسی سنیاں دے پیر دا ذکر کریے تو جدی ماں نے الڑ بلڑ پاوے دی لوری تے پالیا او تے مولا علی دے ذکر تو سبحان اللہ نہیں نہ کہہ سکدا تے جدی ماں درود دیاں لوریاں تے پالیا او بولے سبحان اللہ جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ انہوں تھوڑا جا سہارا کرا کے دا ہاتھ چک کے بولو سبحان اللہ حج دیاں درخواستہ بینکا چ جان لگ پئیاں میں دعا کرنا کہ میری دعا تے علماء تے سادات آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا سارے تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ مدینے دا ماہی آپ تشریف لے آوے تے تیرا کی جاندا مولا جڑا اس تو اچھا بولے نا جاگ دے محفل جی مولا علی تے علی دے آقا کم نبی کریم دی زیارت نصیب فرما ماشاءاللہ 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 ہن کم ایتھے تے رکھیا جی بھائی تھوڑا اور زور لگا کے بولو سبحان اللہ اللہ کریم نے رجا فرمایا هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس سلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ عما یشرکون اپنے نام دی گنتی کروا دی اللہ نے فرمایا میں اللہ بھی آؤں فرمایا میں مالک بھی آؤں فرمایا الملک القدوس السلام پروردگار نے فرمایا میں سلام بھی آؤں میں قدوس بھی آؤں اللہ نے فرمایا میں مومن بھی آؤں فرمایا المؤمن اللہ نے فرمایا میں مومن بھی آؤں جدو میری تے تو آڈی باری آئی اللہ نے یا ایوہ الذین آمنو کہہ کے 88 مرتبہ میں نو تے تینو بھی مومن فرمایا پوری سورت المومنون قرآن جنازل فرما دیتی عرض کی تھی یا اللہ تو بھی مومن اسی بھی مومن یا اللہ کدھر شرک نہ ہو جائے اللہ فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اللہ نے فرمایا کہ اللہ دے خود فرشتے نبی تے درود بھیج دے اے ایمان والے تسی بھی محمد دی ذات تے درود و سلام بھیجیا کرو اللہ نے اپنا نام بھی مومن رکھیا تے ساڈا نام بھی مومن یا اللہ اپنا بھی مومن تے ساڈا بھی مومن فرمایا میں بھی درود پڑھنا مومنوں بھی تسی بھی درود پڑھو کائنات نو پتہ لگ جے مومن ہوندا ہی ہوے جڑا محمد تے درود و سلام پڑھدا ہے اپنا بھی نام مومن رکھیا تے ساڈا بھی مومن پتہ چل گیا کہ اللہ دی صفت دی مخلوق جو دی عطا نال ہو جائے تے شرک نہیں ہوتا او بھی سن دے اسی بھی سن دے او بھی بول دے
ہاں کہ انہوں بولن واسطے زبان دی لوڑ نہیں، اسی بھی بولنے ہاں، وہ بھی دیکھ دے، اسی بھی دیکھنے ہاں، گو کہ ساڈا دیکھنا تے سننا او دے دیکھنا تے سنن دی طرح نہیں ہے، لیس کمثلہ شیء لا مثل لہ ولا مثال لہ، او دی مثل تے مثال تے نہیں ہے، مگر انہیں اپنے بارے جو فرمایا سانو بھی اویں دا بنایا۔ پتہ چلیا کہ اللہ نو کسے سنن والا نہیں بنایا، سانو اللہ نے سنن والا بنایا، اللہ نو کسے ویکھن والا نہیں بنایا، سانو اللہ نے ویکھن والا بنایا، انہوں کسے نے داتا نہیں بنایا، پر داتا علی حجویری نو انہیں داتا بنایا، انہوں کسے نے غوث نہیں بنایا، تے غوث پاک نو اللہ نے غوث بنایا۔ میں جڑے مولا دا ذکر کرن لگا ہن پڑھا قرآن بھائی، تھوڑا جا ہولا بولو، بار آواز نہیں جانی چاہیے تھی، تے ہاتھ بھی نہیں چکنا، مت کدرے کو شہید ہی نہ ہو جائے۔ مینوں پٹی صاحب تے آصف بھائی آندے پٹیاں پڑھاندے ہیں لاہور تو لے کے اتھے تک کہ آصف صاحب بڑی دیر بعد دوست کہہ رہے نے ٹائم ملیا تے اسی جا رہے تے بڑی سبحان اللہ کٹھی کر کے لوگاں رکھی تواڈے واسطے، تے ہن رون تے نہ مارو بھائی، تے وہ جڑی سبحان اللہ کٹھی کر کے رکھی نو ساری منو دے دیو میں نال لے جاؤں۔ ہاں تھوڑا اور زور لگا کے بھائی تو آنے والے بھی میرا دھیان ہے، تھوڑا زور لگا کے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ۔ اللہ کریم نے رجا فرمایا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَا هُوَ جِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ، پروردگار نے فرمایا میرے نبی نو کدی پرواہ ہو سکتی ہے کہ سارا زمانہ بھی نبی دا دشمن بن جاوے، نبی نو کسے دی پرواہ کوئی نہیں، اس واسطے کہ فرمایا اللہ بھی نبی دا مولا ہے، جبریل بھی نبی دا مولا ہے، تے مولا دا مانا مددگار، اللہ نے فرمایا وَصَالِحُ الْمُؤْمِنِينَ، او جڑا مومنین جو صالح بے او بھی نبی دا مولا ہے۔ مفسرین فرما دینے صالح المومنین تو مراد مولا علی ہے۔ اللہ دے قرآن نے فرمایا اللہ بھی نبی دا مولا تے مددگار ہے، جبریل بھی نبی دا مولا ہے تے علی بھی نبی دا مولا ہے۔ قرآن نے دسیا علی مولا ہے تے جدو حدیث دیواری آئی میرے نبی نے فرمایا من کنت مولا فہذا علی مولا، فرمایا جدا میں مولا اودا علی جدا میں مولا اودا، پتہ لگ گیا کہ اللہ بھی مولا، جبریل بھی مولا، علی بھی مولا، نبی بھی مولا۔ یہ تا قرآن دی آیت ہے نا، فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ۔ کیویں کوئی انکار کرے گا کہ علی مولا نہیں؟ کیویں کوئی انکار کرے گا کہ علی مولا نہیں؟ اللہ دے قرآن نے علی نو جدو مولا فرما دیتا، میرا دل کرتا میں اس آیت دا ترجمہ محمد اعظم چشتی مرحوم مغفور رحمت اللہ علیہ کو کروا کے دیواں۔ پڑھا بھائی بولی جو جب میں شروع ہو رہا ہوں میرا پینڈا بڑا لمبا توڑے نال بھائی، میں تو انہوں تصور اور تخیل چ مولا علی دی بارگاہ تک انشاءاللہ لے کے جانا ہے۔ اور جدو ذکر ہوئے مولا علی دا تے کول پہلو دے وچ سادات کرام بیٹھے ہون، بلکہ میں انہاں دے پہلو چ بیٹھا کیونکہ نبی دی آل ہے نبی، تو پھر لطف دوبالا ہو جاندہ ہے، کیونکہ جو علی نو اے سمجھ سکتے ہیں میں تے تسی نہیں سمجھ سکتے، کیونکہ ایک گھر والے نا مولا علی دی اولاد انہاں دا خون پاک نے، تو انہاں نو تے او خون والا فیضان بھی الحمدللہ ہر ویلے میسر ہے۔ اسی رسول عربی صلی اللہ علیہ وسلم دی ہر نسبت ودا ادب تے احترام کرنے والے سادات تے ساڈے سیراں دے ہمیشہ تاج نے، جنہاں نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دی ایسی نسبت حاصل ہے کہ انہاں دیاں رگاں وچ خون رسول ہے، میرے آقا دا خون پاک ہے۔ آئیے آدم چشتی نے دا بڑا مٹھا جو ترجمہ فرمایا، آدم جی دی مروں میں کہندہ اہل نظر کی آنکھ کا تارا علی علی
اہل نظر کی آنکھ کا تارا پڑھنا یا نہ پڑھنا اپنے نصیب صحابہ فرماتے نے جدو اسا بندہ نو ویکھنا ہوندا سی پہچاننا ہوندا سی کہ مومن ہے کہ منافق ہے اسی علی دا ذکر چھیڑ دے سا جے علی دا ذکر سن کے بندہ ہس پیندا سی اسی سمجھ جاندے سا کہ بندہ اپنا ہی ہے تے جے علی دا نام سن کے بندہ متھے تیوڑی تے وٹ پاندا سی اسی سمجھ جاندے سا بندہ منافق ہے مینوں قسم منبر والے رسول دی اج بھی علی دا نام لے لیے بندے دا پتہ لگ جاندا ہے علی دا نام ایسی کسوٹی علی دا نام لے لیے بندے دا پتہ لگ جاندا ہے کہ بندہ اندروں کی ہے ہن میں پڑھاں گا اہل نظر کی آنکھ کا تارا مینوں سچی دسو بیٹھے ہن سنی تے ذکر ہوے مولا علی دا تے علی دا نام کوئی انج لئیدا ہے نہیں میں کہاں گا اہل نظر کی آنکھ کا تارا مگر جدوں میں کہنا تارا تے جڑا واقعی سننی ہے نا وہ اپنے گھوڑیاں تے اونچا ہو کے تے ہاتھ چوک کے نعرہ مار کے آکھے علی علی کی کہنا ہے انج نہیں کنج کہنا ہے ہاتھ چوک کے نال گواہی دینی ہے کہ میں علی والا کی کہنا ہے اہل نظر کی آنکھ کا تارا گونج پا دیو تارا کیڑے نہیں نا ہاتھ چک سکے تے نہیں بولے انہاں واسطے میں اگلا جملہ دیواں لگا ذکر علی کرنا کمزور ایمان تے کمزور جسم دے بندے دا کام ہی نہیں میں دو چیز عرض کیتی ہے کمزور ایمان تے کمزور جسم والا بندہ ذکر علی نہیں کر سکتا ہو سکتا کوئی سوال کر لو بھئی آسی صاحب کمزور ایمان والا تے نہیں کر سکتا اور کمزور جسم والا کیوں تو کدے غور کیتا ہوئے تو سا سنگل پسلی بندہ ہوئے کمزور جا تے من وزن چکدا ہوئے تے نانا چکیا جاوے تے وہ چکدا آکھے نا کمزور جا بندہ من وزن چک جاندہ ہے علی دا نام اج بھی کمزوران دا زور بن جاندہ علی دا ماری نارا جنگا دا نقشہ ہور بن جاندہ اور پاکستان سے جڑا سب تو بڑا بہادر ہوئے انہوں نے شان حیدر دیتا جاندہ ہے پتہ چل گیا کہ کمزور ایمان دے جسم دا بندہ ذکر علی کر نہیں سکدا پر جے کر لوے پھر وہ کمزور رہندہ ہی ان میں چیک کر لگا بلا کیڑا علی والا ہے تو آئیے سارے مل کے پڑھئے اہل نظر کی آنکھ کا تارا اچھا جڑے مینوں نظر آ رہے ہیں انہاں دے پڑھیا جڑے باہر بیٹھے نے یا اوپر والی چھتاں تے تشریف فرمائیں انہاں دی میں گارنٹی نہیں دیتا انہاں واسطے میں ایک اگلا جملہ دسن لگا ساڈا دروازہ ہوے لکڑی دا لوہے دا المونیم دا یا شیشے دا انہوں بند کریے یا کھولیے اکثر تو سا دیکھیں دروازے دے قبضے چو آواز آن دیئے چین آن دیئے نا میں کتاب اچھ پڑھیا کہ فرشتے جدو جنت دا دروازہ کھول دینے تے آواز آن دیئے علی انہیں جنہیں جنت چھ جانا کوئے ہم بلا اہل نظر کی آنکھ کا تارا پھر بولے آجے تارا سارے مل کے پڑھئے اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی کون اہل نظر جنہ دی اکھاں دا تارا علی نوجوان مدینہ طیبہ دی گلی ادروم امیر المومنین خلیفۃ المسلمین حضرت مولا کائنات حضرت مولا علی المرتضی شیر خدا پہ آدین ادرو خلیفہ بلا فصل امیر المومنین خلیفۃ المسلمین نائب رسول خلیفہ بلا فصل حضرت سیدنا ابو بکر صدیق پہ آدین حضرت جی دونہ یاران دی ملاقات ہوگی میں لفظ بولیا دونہ یاران دی ملاقات ہوئی صحابہ جدو مل دے سن تے انداز پتہ ملن دا کی ہوندا سی صبح صبح ملنا تے ایک صحابی نے دوسرے نو کہنا السلام علیکم دوسرے کہنا وعلیکم السلام تو پیر ویلے دوبارہ کدھر گلی چ ملاقات ہو جانی جنہیں صبح سلام فرمایا سی نا انہیں چپ رہنا
آخر جنہیں صبح جواب دیتا سی انہیں کہنا السلام علیکم، پہلے نے کہنا وعلیکم السلام، تے پوچھنا حضور صبح السلام علیکم تساں فرمایا سی ہن کیوں نہیں آکھیا؟ آکھنا کہ صبح میں آکھیا سی السلام علیکم منو ملیا سن 20 نیکیاں، تساں فرمایا سی وعلیکم السلام تو ہن ملیا سن 10 نیکیاں، ہن تسی آکھو السلام علیکم تے میں آکھاں وعلیکم السلام تو ہن ملن 20 تے منو ملن 10، 30 تواڈیاں 30 میریاں۔ وہ انج پیار کر دے سن ایک دوجے نال۔ مگر مولا علی تے حضرت سیدنا صدیق اکبر دی جدو ملاقات ہونی نا، انہاں دا انداز کچھ نرالا سی۔ جدو مدینہ دی گلی جدو نا یاراں نے اکٹھے ہونا تے مولا علی دوری کر دینا السلام علیکم، حضرت صدیق اکبر کہنا وعلیکم السلام، مولا علی سیدنا صدیق اکبر سلام کہن دا موقع نہیں دیندے۔ ایک دن دونوں یاراں دی ملاقات ہوئی تے مولا علی بھی چپ، صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے بھی چپ۔ ان سیدنا صدیق اکبر انتظار فرما رہے ہیں کہ علی روز سلام فرما دے اج بھی فرماون، مگر علی بھی چپ تے صدیق بھی چپ۔ آخر حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا السلام علیکم، مولا علی فرمایا وعلیکم السلام۔ سیدنا صدیق اکبر آگے نبی پاک دی بارگاہ وچ عرض کیتی ہے رسول عربی صلی اللہ علیہ وسلم، اے محبوب رب العالمین، یا رسول اللہ علی ہورے میرے نال ناراض ہے۔ حضور فرما کیوں؟ یا رسول اللہ روز سلام فرما دے آج نہیں فرمایا۔ میرے کریم نے فرمایا علی نو بلاؤ۔ مولا علی آکے جدو سرکار دے سامنے کھڑے ہوئے نا تے میرے نبی نے فرمایا علی تیری شکایت صدیق اکبر کر دے رہے، تو صدیق نال ناراض ہے؟ مدینے دے تاجدارا تیرے عدل تے انصاف تو صدقے، میرے آقا علیہ السلام دی بارگاہ صحابی دو گٹھے تے گرما گرمی ہو گئی، حضرت بلال حبشی تے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ تھوڑی گرما گرمی ہو گئی تے حضرت ابو ذر غفاری میرے بلال نو فرما لگے چپ کر کالیا، چپ کر۔ میرے نبی دے کنہ چ آواز پئی تے حضور دے تیور ہی بدل گئے۔ حضرت ابو ذر غفاری وال ویکھ کے میرے نبی نے فرمایا تیرے وچوں اج دور جاہلیت دیاں آکڑاں نہیں گئیاں، نہیں آکڑاں گئیاں تیرے چ۔ صحابی نے جدو نبی پاک دے تیور بدلے ویکھے، اب میرے وال ویکھیا جی حضرت ابو ذر غفاری نے زمین تے لیٹ کے نا تے اپنا چہرہ زمین تے رکھ کے نا ریت دے اوتے اس طرح اپنے رخسار رکھے تے فرماندے نے بلال یار ذرا نیڑے آویں تے میرے چہرے دے اوتے اپنا پیر رکھ میری آقا ٹوٹ جاوے۔ آئی دربار میرے نبی دا، میرے نبی انج صلح کرواندے تے انج میرے آقا عاجزیاں سکھا رہے۔ اج حضور نے فرمایا علی نو بلاؤ، مولا علی آئے، فرمایا صدیق نال ناراض ہے۔ ہن مولا علی نے جڑا جملہ بولیا میری ساری تقریر دا نچوڑ، مولا علی اگوں پتہ کی نبی پاک ول ویکھ کے کہن لگے یا رسول اللہ میرا یار ہے، کوئی مننے پاویں نہ مننے پر علی نے آکھیا میرا یار ہے۔ اگلا جملہ مولا علی پتہ کی فرمایا عرض کیتی کملی والے صدیق دی یاری تو میں مکراں بھی نا تے مینوں رب دا قرآن ہی نہیں مکرن دیندا۔ اللہ نے قرآن چ فرمایا اے دے تے میرے بارے رب نے فرمایا رحماء بینہم، یہ آپس وچ بڑے رحم دل نے، یہ بڑے یار نے، تے میں دی یاری تو کیویں مکراں، یہ تو میرا یار ہے۔ حضور نے فرمایا پھر شکایت کر رہے نے روز تساں سلام فرما دیو تے اج نہیں فرمایا تے مولا علی ہاتھ جوڑ کے عرض کی مدینے دے حوالیا ہے میرا یار مگر میں سلام نہیں یہ کہنا۔ حضور فرمایا ناراضگی ہے یا رسول اللہ، ناراضگی بھی کوئی نہیں پر سلام میں نہیں کہنا۔ حضور نے فرمایا کو وجہ بھی تے دسو نا۔ مولا علی نے عرض کی دی یا رسول اللہ جے رات میں لیٹے آؤ خواب وچ جنت دی سیر پیا کردا ساں، سیر کردیا میں جنت دے اندر ایک محل دیکھے آؤ کہ پوری جنت میں دا محل کوئی نہیں۔ میں پوچھیا اے محل کیدا ہے؟ فرشتیاں آکھیا مولا علی اے او دا محل ہے جیڑا پہلے سلام کردا ہے۔ عرض کیتی کملی والے آ ہن سلام سیدھی کرے جواب میں دیواں گا کیونکہ اے میرا یار ہے، میرا دل کردا ہے او محل میرے یار دا، میرا جی کردا محل میرے یار صدیق دا ہو۔ آسی انہاں دے درمیان یاری اہل نظر کی آنکھ کا تارا، آسانو اہل نظر جنہ دیا اکھاں دا تارا علی ہے، آسانو صحابہ جنہ دیا اکھیاں دا تارا علی ہے۔ ملاقات ہو گئی دونوں یاراں دی مدینے دی گلی وچ،
میرا خیال ہے تسی اجے تھکے نہیں ہو تو پھر سبحان اللہ اونچا بولو. اجے تے میں تانوں صرف تعارف کرا رہا نا. مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے آکھیا جی السلام علیکم یا صدیق اکبر نے فرمایا السلام علیکم. مولا علی فرمایا وعلیکم السلام. معانقہ ملن دے بعد نا حضرت سیدنا صدیق اکبر فرمان لگے علی مبارک ہوئے. آپ نے فرمایا جی خیر مبارک کھادی مبارک. سیدنا صدیق اکبر نے فرمایا میں نبی پاک دی بارگاہ چ اٹھ کے آ رہا تے حضور فرما رہے نے جاؤ جا کے علی نو مبارکہ دیو قیامت نو جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا. قیامت نو جنت دیاں ٹکٹاں میرا علی والا بولے جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا. مولا علی فرمان لگے خیر مبارک. آپ نے فرمایا ابو بکر جی تو انمی مبارک ہوئے. آپ نے فرمایا علی جنت دیاں ٹکٹاں تے تو وڑنیاں مینوں قاضیاں مبارکہ پہ دیندی ہو. فرمایا تانوں تے نبی نے فرمایا ہے جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا. مینوں نبی نے فرمایا علی یاد رکھی جنت دیاں ٹکٹاں تو ونڈے گا. انہاں ٹکٹاں تے مور صدیق دی ہوے. جنت دیاں ٹکٹاں تے مور صدیق دی ہوے گی. حضرت مولا علی فرمان لگے پھر ابو بکر یار میں نہ سودا کر. حضور کیویں دا؟ فرمایا جڑا قیامت نو تیرا منکر آیا نا میں علی نے ٹکٹ کوئی نہیں دینی. تے صدیق اکبر گلے لگا کے کہنے لگے سونے جڑا تیرا منکر آن لگا مور صدیق بھی کدو لا کے دین لگا ہے. جنت چ اوہی جاوے گا جڑا علی والا بھی ہے تے صدیق والا بھی ہے. شاہ جی آ سالو اہل نظر جنہ دیا اکھاں دا تارا میرا علی ہے جنہ دیا اکھیاں دا تارا علی ہے. تو آئیے سارے مل کے پڑھیے اہل نظر کی آنکھ کا تارا. پھر بول گئے ہو. میں تے گل اس واسطے سنائی سی کہ تہاڈا جوش اور زیادہ ہو جائے گا بھائی. اہل نظر کی آنکھ کا تارا جڑا نہیں بولتا دا دھیان رکھے انہوں لنگر نہیں لین دینا. ٹھیک ہے بھائی کیونکہ جدہ کھائیے خدا گائیے پہلے گاؤ نا مولا علی دے نغمے پھر انشاءاللہ علی دے نبی دا لنگر بھی ملے گا. اہل نظر کی آنکھ کا تارا پھر بولے تارا. ایک دن نا حضرت بلال حبشی خربوزہ کٹ کے کھلا رہے مولا علی تے مولا علی نالے خربوزہ کھا رہے تے نالے مسکرا رہے. حضرت بلال حبشی نے عرض کی تھی حضور ہنس دے کیوں ہو؟ تے مولا علی فرما لگے سرکار نے ٹھیک ہی فرمایا ہے. ان حضرت بلال نے عرض کی تھی حضور نے کی فرمایا جی؟ حضرت مولا علی فرمان لگے کہ دن میں نبی پاک نے فرما سی علی جیڑا پھل تیرے نال پیار کرے وہ مٹھا ہو جاندہ ہے جیڑا پھل علی نال پیار نہ کرے وہ کڑوا ہو جاندہ ہے. بندیاں دی بھی مثال کوئی ایویں دی ہے سمجھتے تسی گئی ہو ہے نا. ان پڑھئے پھر اہل نظر کی آنکھ کا تارا. نال دے بندے دا دھیان رکھیا جو بلا اہل نظر کی آنکھ کا تارا. تو مل کے سارے پڑھئے اہل نظر کی آنکھ کا تارا. علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا. علی اور لوگوں یہ مغفرت کی سند ہے ہمارے پاس کہ ہم ہیں علی کی اور ہمارا علی علی ہم ہیں علی کی اور ہمارا. اے نہ سمجھیا جی اسی سال شعر پڑھ گئے. سن میرے نبی دی حدیث پاک
میرے آقا نے مولا علی نو سامنے بٹھا لیا، فرمایا علی جدو پلسی رات نو دوزخ تے رکھیا جائے گا، علی اس ویلے تیریاں بڑیاں شاناں ہون گیاں، عرض کی تھی کملی والا میری کی شان ہوے گی، فرمایا جدو لوگ پلسی رات گزر دی ہون گے تو اپنا ممبر لے کے دوزخ دے کنارے بیٹھ جائے گا، تے دوزخ نے آکھے گا نی دوزخ آ تیرا ہی آ میرا ہی آ تیرا ہی آ میرا ہی آ تیرا ہی آ میرا ہی، فرمایا جڑا تیرا ہوے گا او دوزخی نہیں ہوے گا، جڑا دوزخی ہوے گا او تیرا نہیں ہوے گا۔ اس واسطے میں پڑھنا ہم ہیں علی کی اور ہمارا ہمارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی۔ مولا علی نو مولا اوہی ماندا ہے جڑا اہل نظر ہے، جڑا اہل سنت ہے، اہل نظر کی آنکھ کا تارا علی علی، کہ او علی ہے جدو ماں دے شکم وچ آئے نا، نبی کریم علیہ السلام دی چاچی جان، او چاچی جدو میرے نبی نے فرمایا کہ امی بعد امی، فرمایا میری ماں دے بعد اے میری ماں ہے، حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا، او میرے نبی دی ماما ورگی چاچی، میرے نبی نو فاطمہ نام نال پیار ہی بڑا سی۔ ایک دن نبی کریم علیہ السلام دی بارگاہ ایک چادر پیش کی تھی سرخ رنگ دی، رسول نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دے 4 ٹکڑے کرو، اے دے 4 دوپٹے بنا لو، 4 دوپٹے بنائے گئے، فرمایا جاؤ مدینے دیوں نہ عورتاں چے 4 دوپٹے تقسیم کر کے آؤ جنہ دا نام فاطمہ ہے۔ پہلی چادر ملی مولا علی دی امی جان حضرت فاطمہ بنت اسد نو، دوسری چادر ملی حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی بیٹی فاطمہ نو، تیسری چادر ملی مولا علی دی بھابی حضرت عقیل رضی اللہ تعالی عنہ دی بیوی فاطمہ نو، تے چوتھی چادر ملی فاطمہ بنت محمد نو۔ اس نام نال میرے نبی نو پیار ہی بڑا سی۔ حضرت فاطمہ بنت اسد میرے نبی دی ماما ورگی چاچی، مولا علی دی امی جان، جدو مولا علی شکم دے اندر آئے نا، نبی پاک نے اپنی چاچی نو ملن آنا تے حضور نے جدو گیٹ کراس کرنا نا تے نبی کریم علیہ السلام دے چہرے ول ویکھنا تے چاچی نے اٹھ کے کھڑیاں ہو جانا۔ ایک دن نبی کریم قریب بیٹھ کے فرمایا چاچی جی تسی میری ماں دے بعد میری ماں تے ماما آؤ تے پتر اٹھ کے کھلوندے نے، پتر آؤ تے ماما نہیں اٹھ کے کھلوندے، تے تسی ماں لگ دیو تے میرے آیا اٹھ کے نہ کھڑیاں ہویا کرو۔ مولا علی دی امی نے عرض کی تھی میں کملی والیا میں تیرے نہ اٹھ کے کھڑی ہوں، عرض کر دیا میں سونے جدو کمرے چ آ جانا ہے، جدو میرے گھر وچ آ جانا ہے، آ بچہ جڑا میرے پیٹ دی اندر ہے اے میرے پیٹ چ اکڑ جاندا ہے، اے مینوں بیٹھن نہیں دیندا، کہندا ہے ماں اٹھ کے کھڑی ہو جاؤ، ویکھ نبیاں دا امام او علی ہے جڑا ماں دے شکم وچ بھی نبی دا ادب کردا ہے۔ ادب نبی تھی مومن ہومے بے ادب صداؤن کمینے، میرا دل کردہ میں اس ادب دا رنگ حضرت سخی سلطان باہوک نو پوچھ کے دے با، شاہ جی عارفان دے سلطان تے قلم ہی توڑ کے رکھ دیتا نا،
الدین کلہ ادب، دین سارے دا سارا ادب۔ بھائی رشتے تے ادب دے ہوندے نا، ماں ہوندی ہے تے بندہ جے ماں دا ادب ہی نہ کرے تے رشتہ ہی ختم۔ جے انسان مرشد دا ادب ہی نہ کرے تے رشتہ ہی ٹوٹ گیا۔ جے کوئی نبی دا ادب نہ کرے تو دا نبی نال رشتہ ہی ٹوٹ گیا۔ الدین کلہ ادب، دین ہے یہ سارے دا سارا ادب۔ ادب رشتے جو نکل جاوے تو رشتے ختم ہو جاتے۔ عارفان سلطان نے یہ رنگ پیش فرمایا تے آپ رجا فرما دینے علم پڑھیا جوہر نہیں بن دے، جڑے ہون ذات کمی سونا نہیں بندا، پاویں جڑیے لکھ نگین حسوم کولوں کدے داد نہیں ملدی، پاویں ہومن لکھ خزینے بنا ادب نجات نہیں، میرا کامل باہو پاویں مریے بچ مدینے۔ بنا ادب نبی تھی مومن ہومیں، ادب نبی تھی مومن ہومیں، بے ادب صداؤں کمینے، باج ادب دے بخشش نہ ہی پاوے مریے وچ مدینے۔ علیو میں جڑا ماں دے شکم وچ بھی نبی دا ادب کر دے۔ جدو آئی نا ولادت دی رات، اسے مہینے دی رجب دی 13ویں دی رات، سناواں علی دی ولادت منو یقین ہے، میں سیال کٹو یقین لکے ٹوریا سا کہ تُسا سبحان اللہ منو اینی دینی ہے، میری پچھلیاں ساریاں راتاں دی تھکاوٹ اتر جا رہی ہے۔ یہ منو پکا یقین ہے جڑے بندے ہاتھ چوکے اچھا بول دینے، کوئی پتوں کی تو آیا ہے، کوئی قصور تو آیا ہے، کوئی چونیاں تو آیا ہے، کوئی لاہوروں آیا ہے۔ پینڈ والے ہو تسی بھی سانو کچھ کر کے وکھاؤ یار، اور اچھا بولو سبحان اللہ، ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ جی بسم اللہ جی بسم اللہ، اللہ توڑی محبت و سلامت رکھے۔ میں چونکہ خطیب ہے نا، میں توڑا دل بھی لگا کے رکھنا۔ جڑے چٹیاں داڑیاں والے بزرگ نے انہوں نے پوچھو جڑا میرے تے توڑے تو اگلا زمانہ سی نا، وہ پینڈ چ پہرے دار ہوندا سی، اودے ہاتھ چ ایک چ سوٹا ہوندا سی تے ایک چ لال ٹین انہیں پکڑی ہوندی سی، تے او پتہ کی کردا سی؟ یہ اپنے بچپن چ میں سنیا کہ او ڈنڈا کھڑکا کے کہندا ہوندا سی جاگتے رہیو جاگتے رہیو جاگتے رہیو۔ پہرے دار نو پوچھا جاوے جے اسا ہی جاگنا ہے تے تینوں کیوں رکھے؟ پہرے دار کہے گا کہ میں لوگاں نو نہیں کہہ رہا جاگتے رہیو، میں اصل چوراں نو دسنا چاہنا کہ میں پیا جاگتا۔ اسی جڑے ممبر رسول تے بیٹھنے ہیں نا، اسی بھی دین دیاں سرحداں دے پہرے دار ہونے نا، تے پہرے دار دا کام ہوندا قوم نو جگا کے رکھنا۔ ساڈا کام ہے تانوں جگا کے رکھنا، یہ میری مرضی ہے میں جویں بھی جگا کے رکھنا۔ اس واسطے میں بار بار تانوں کہنا جاگتے رہیو تے جاگ کے بولیو سبحان اللہ سبحان اللہ۔ 13 رجب المرجب دی رات تے مولا علی دی امی جان تے نبی پاک کٹھے طواف کعبہ پہ کرتے، 1 2 3 چوتھا چکر لگا رہے۔ اچانک نبی کریم نے طواف کر دیا، مڑ کے چاچی والے ویکھیا تے چاچی دا چہرہ سرخ، تکلیف دے اثار،
کولین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا چاچی جی خیر ہے، عرض کر دیا میں کملی والیا انج لگتا بچے دی ولادت دا ویلا آ گیا ہے۔ حضور نے فرمایا چاچی جی جلدی کرو طواف پورا کرو۔ عرض کر دیا میں کملی والیا انج لگتا طواف پورا نہیں کیتا جانا۔ حضور نے فرمایا چاچی جی گھر لگی آ جاؤ۔ عرض کر دیا لگتا گھر بھی نہیں جایا جانا۔ اچانک کعبے دی دیوار پھٹ گئی، نالے کعبے سے آواز آئی اپنے گھر نہیں جا سکتی، آجا میرے گھر، آجا میرے گھر، آجا میرے گھر۔ مولا علی دی امی کعبے سے ٹر گئی، ہن علی دی ولادت کعبے وچ، اتا مولا علی دی ولادت دا ویلا نا قرآن مجید اللہ نے حضرت عیسیٰ دی ولادت دا ذکر فرمایا۔ علماء تشریف فرمانے میں بڑی معذرت عرض کراں گا، میری گل نو تقابل نہ سمجھا جے کہ میں ہورے عظمت دا مقابلہ کرن لگا، نہیں میں فضیلت عرض کرن لگا بس نہیں۔ جدو حضرت عیسیٰ دی ولادت دا ویلا آیا نا تے قرآن مجید اللہ نے فرمایا کہ عیسیٰ دی ماں مریم بطول علیہ السلام اپنے دور دی سب تو افضل عورت بیت المقدس دے اندر اعتکاف بیٹھیا۔ اچانک آپ نے دیکھا کہ کمرے دے اندر ایک بشر ہے، ایک آدمی ہے، مریم پاک باز بی بی اپنے کمرے دے اندر جنہوں تالا لگیا، مرد ویکھے تے حیران ہو کے پوچھا تو کون ہے؟ اکھا انما انا رسول ربک لاہلی احبا لکی غلامن زکیہ، اکھا میں تیرے رب دا پیغام پر بن کے آیا، میں تینوں پتر دینا آیا۔ مریم حیران، پتر دین میری تے شادی نہیں ہوئی۔ جبریل نے پھونک لگائی تے جبریل روح الامین نا، روح الامین انہیں پھونک لگائی تے روح اللہ ماں دے پیٹ چاہ گیا۔ جنہیں پھونک ماری او بھی روح، جڑا ماں دے شکم چاہیا او بھی روح، تے او جڑا ماں دے شکم چاہیا نا وڈے آؤ کہ او مردے نو پھونک مار دے او بھی زندہ ہو جاتا۔ معاملہ سارا ہی روح دا، سارا ہی روح دا۔ جبریل نے پھونک لگائی۔ حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ عیسیٰ علیہ السلام وہ واحد بچہ جڑا 3 لمحے چ پیدا ہو گیا۔ لوگاں دے بچے 9 مہینے پیدا ہوندے 3 لمحے، پہلے لمحے جبریل نے پھونک لگائی، جو عیسیٰ علیہ السلام ماں دے شکم چاہ گئے، اگلے لمحے ولادت دا ویلا گیا، تیسرے لمحے ولادت ہو بھی گئی۔ جدو این ولادت دا ویلا ہے تے مریم پریشان تے بیت المقدس دے اندر بیٹھیاں، اچانک قدرت دی آواز دی مریم ذرا باہر آ۔ حضرت مریم عرض کی یا اللہ کتھے جاواں؟ ہن پڑھا قرآن بھائی، اللہ نے رضا فرمایا وَحُزِّی إِلَيْكِ بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطُ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا۔ پروردگار نے فرمایا مریم کھجور دی چھاویں آ جاؤ، اپنے پتر نو جنم دے لائے۔ نوجوانوں کی ڈی محبت دی بات، جدو عیسیٰ دی ولادت دا ویلا آیا تے عیسیٰ دی ماں قبلے دے اندر بیٹھی ہے، آواز آئی باہر آ جاؤ، باہر آ جاؤ، باہر آ جاؤ۔ جدو علی دی ولادت دا ویلا آیا، ماں باہر بیٹھی ہے، آواز آئی اندر آ جاؤ۔ عیسیٰ دی ماں نو باہر بھیجا جا رہا ہے، علی دی ماں نو اندر بلایا جا رہا ہے۔ میں پہلے عرض کیتا میں تقابل تو نہیں کر رہا، مگر ہو رہے شاہ جی غلامی مصطفیٰ دے اسلام کہ علی دی ماں نو اندر بلایا جا رہا ہے۔ مولا علی دی امی جان کعبے چ ٹر گئی۔ اہل علم حضرات تشریف فرما لے، پوچھ لو مسئلہ کہ شریعت مصطفیٰ دا قاعدہ کلیہ قانون تے ضابطہ اصول ہے کہ عورت بچے میں جنم دے وے، حالت نفاس دے اندر عورت 40 دن تک نماز نہ پڑھے، قرآن مجید کی تلاوت نہ کرے، کعبے دا طواف نہ کرے، کعبے دے پردے نو ہاتھ بھی نہ لگاوے، قرآن مجید کی جلد نو ہاتھ بھی نہ لگاوے۔ کیوں؟ عورت نے بچے میں جنم دیتا ہو پاک نہیں۔ سچی دسو کنا کو پاک ہوئے گا وہ جڑا پیدا ہی کعبے دے ہوگا۔ عورت تے بچے نوں جنم دے کے کعبے نوں ہاتھ نہیں لا سکتی تے او تے پیدا ہی بڑا قرآن دی پاکیزگی تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ بے مرشد نال میں کدے بولیا نہیں، جڑا مرشد والا ہے او بولے۔
الحمدللہ نقشبندیاں مجددیاں میرا ایمان ہی ہوگی جڑا میرے شیخ کامل حضور امام ربانی حضرت مجدد الفسانی رضی اللہ تعالی عنہ دا ایمان ہے۔ مولا علی کے بارے حضور امام ربانی مکتوبات شریف سے ارشاد فرماندے نے کہ صرف امت مصطفیٰ ہی نہیں، آپ فرماتے ہیں پچھلی امتاں وچ بھی جننے ولی بنے وہ مولا علی دے صدقے بنے۔ اس امت چ نہیں پچھلی امتاں چ بھی جتنے ولی بنے اس مولا علی دی توجہ دا صدقہ بنے۔ حالانکہ میں نقشبندی ہاں، میں جے صدیق اکبر دا ذکر چھیڑا تے میرا صدیق تے علی دا بھی پیر ہے، مگر میں او عقیدہ عرض کر رہا ہوں جڑا میرے مجدد پاک دا عقیدہ ہے۔ آپ فرماتے ہیں کہ صرف امت ہی نہیں پچھلی امتاں بھی اندر بھی جتنے ولی بنے وہ سارے سے حضرت مولا علی دے صدقے بنے نے۔ اس واسطے میں کہہ رہا ہوں بے مرشدہ چپ رہے تے مرشد والا بولے سبحان اللہ۔ جڑا مرشد والا وہ سمجھ سکتا علی کون ہے۔ اللہ نے رضا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ پروردگار نے فرمایا اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں کہ اے نبی دے گھر والے ہو میں تو ہڈے تو پلیدیاں دور کر دے ماں تے تو سانو پاک صاف ستھرا کر دے ماں۔ نمازی نو حکم خبردار پلیدی دے قریب نہ جاویں، حاجی نو حکم خبردار پلیدی دے قریب نہ جاویں، ہر سخی نو حکم خبردار پلیدی دے قریب نہ جاویں، ہر ایماندار نو حکم خبردار پلیدی دے قریب نہ جاویں، پر پلیدی نو حکم خبردار محمدی آل دے نیڑے سانو حکم پلیدی دے قریب نہ جایا جائے، پر پلیدی نو حکم خبردار محمدی آل دے نیڑے نہ جاویں۔ اینے پاک نے عرب کری رحمت اللہ علیہ فرماندے نے آل نبی بیال نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا بس نام لیا لکھ پاک نہیں تے میل اندر میاں صاحب نے دسیا نبی دے گھر والے اینے پاک نے کہ بس نام لیا لکھ پاک نہیں رہندے، انہاں تے نام دیاں تسبیحاں پڑھیے۔ میاں صاحب دسنا چاہتے ہیں صرف مصلیاں تے بیٹھ کے راتی اللہ اللہ کہتے ولایت نہیں ملدی، نبی دی آل دے نا دیاں تسبیحاں پڑھیے پھر بھی ولایت دی راواں سوکھیاں ہو جاتی آنے۔ نام لیا لکھ پاپ نہیں رہندے میل اندر دی جاندی، ایڈے پاک نے نبی دے گھر والے۔ دساں کیڈے پاک نے پڑھا قرآن میں، یہ تا تقریر ہور دی ہور ہو جائے گی۔ سونے نہ دی پاکیزگی دا ذکر بسم اللہ میری جان اللہ تعالیٰ اونا قبول فرمائے۔ رب تعالیٰ یقین کرو تسا میرا انتظار نہیں کیتا، میں نے پتہ ہے کہ الانتظار اشد من الموت، انتظار جڑا ہے موت نال بھی شدید ہوندا ہے، سخت ہوندا ہے، مگر تسا شام تو لے کے ہن تک اس محفل سے جتنے سانس لے نے نا وہ بھی ثواب لکھے گئے۔ شیطان کے در نکر چ بیٹھ کے روندا ہوے گا باہر کہ فیس بک، انٹرنیٹ، یوٹیوب ساری چیزاں میں نے واسطے مہیا کی دیا، یہ سارا کچھ چھڑ کے پھر بھی ساری رات محفل ملا چ بیٹھ کے ٹر چلے گئے۔ شیطان روندا تے ہوے گا نا کہ شیطان دی ساریاں ترشیاں محمد دے نوکر دا نشہ ہی نہیں اتار سکی۔ شراب عشق احمد میں کچھ ایسی کیف و مستی ہے، وَسَقَاهُمْ رَبُّهُمْ شَرَابًا طَهُورًا، شراب عشق احمد میں کچھ ایسی کیف و مستی ہے کہ جان دے کر بھی ایک دو گھونٹ مل جائے تو سستی ہے۔
اے نشہ تے جان دیتے بھی لب جائے تو پھر بھی لطف والا تو ساں تا ایک رات ہی حضور دے ناتے گزاری ہے بھائی نالے میں ویلے بھی اس آیا کہ جدو دنیا داران دے ساؤں دا تے اللہ والے دے جاگن دا ویلا ہو جانا اے دنیا دے بازار دن نو کھل دینا اس ویلے سارے بازار بند نے پر او دی رحمت دا بازار رات دے پچھلے پیر کھلدا ہے یہ اللہ والے دی خریداری دا وقت ہے تو رحمتاں دے بازار دے کھلن دا ویلا ہے تو میاں صاحب فرمائے نا کہ پچھلی راتی رحمت رب دی پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازہ بخشش منگن والیا کارن کھلا ہے دروازہ اصل جاگن دا تے ویلا ہی ہونا ہے نا پچھلی راتی رحمت رب دی اللہ دے نبی ابراہیم تے اسماعیل نے جڑے ویلے کعبہ بنا لیا عرض کی تھی اللہ تیرا گھر بن گیا اجازت میں اسی اپنے گھر لگے جائیے اللہ نے فرمایا جاندیاں جاندیاں ایک کم اور کر جایا آج عرض کی تھی اللہ حکم ہو گئی فرمایا واحدنا الی ابراہیم و اسماعیل ان طہرا بیتی للطائفین والعاکفین والرکع السجود اللہ نے فرمایا میرا گھر بنایا آج دوہیں باپ تے پتر نبی ہو اس گھر دا لوگاں طواف کرنا نہیں اعتکاف کرنے آنا رکوع کرنے آنا سجدے کرنے آنا اللہ نے فرمایا جنہ قیامت تک میرے گھر آنا ہے انہاں میرا پرونا بن کے آنا ہے فرمایا تمہیں باپ تے پتر نبی ہو جاندیاں جاندیاں میرے پرونے آباز تے میرے گھر دی صفائی کری جاؤ چانگا مانگا قرب و جوار تھی آنے والے کتنی محبت دی بات ہے جب اللہ دے اپنے گھر دیواری آئی اپنا گھر نبیاں تو صاف کراندہ رہا جب محمد دے گھر دیواری آئی فرمایا تیرا گھر میں صاف کر دینا انتہیرہ بیتیا رب اپنا گھر تے نبیاں تو صاف کرا جدو مصطفیٰ دے گھرانے دیواری آئی فرمایا وَيُتَّحِرَكُمْ تَطْهِيرًا انہاں نے میں پاک کرا او ایڈا پاک ہے کہ پیدا ہی کعبے دے وچ پیا ہوندا ہے 3 دن مولا علی دی امی جان کعبے دے وچ رہیاں 3 دن دے بعد جدو مولا علی نے گوچ اٹھا کے گھر آئیاں نبی پاک نو خبر ملی یا رسول اللہ نے بڑا ہی سونا ویر عطا فرمائے خرامہ خرامہ ٹورے ٹورے میرے نبی چاچی دے گھر گئے مبارک دے کے فرمایا لے آؤ چاچی جی میرا ویر میری گودی ویچے علی دی امی نے علی نو نبی دی گوچ رکھا تے چھم چھم انج اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردے نا انج علی دی امی رو رہی ہیں نبی پاک نے فرمایا چاچی جان اللہ پتر دے وے لوگ خوشیاں منا دے تسی کیوں رو دیا ہو چاچی نے عرض کی دی وے کملی والی راضی میں بھی بڑی پر رونی آج دل گزرے بچہ دنیا تھی آیا نے اکھا نہیں کھولیاں میں رونی ہورے پتر نبی نہ آئے ادیا ہورے اکھا ہی کوئی نہیں میرے آقا نے فرمایا لے آؤ چاچی جی میں چیک کرا علی نبی دی گودی اندر آئے علی نے آنکھ کھولی نبی دا چہرہ ویکھی جا رہے نبی پاک نے فرمایا چاچی جی تسی کہندے ہو اکھاں کوئی نہیں کدے محمد کولوں پوچھو اے دو جگ وچ میں دیاں اکھاں کوئی دو جگ وچ دو جگ وچ ایویں دیاں اکھاں کوئی نہیں ہن مولا علی نے ٹک ٹک لا کے ویکھی جا رہے تے ویکھی جا رہے رنگ دیواں تھوڑا جہا خطیبہ نہ رنگ پیش کرا اج رج رج ویکھو اکھیوں نی اج رج رج ویکھو اکھیوں نی مڑ آنا جانا قسمت دا
اسی لکھا روپیہ لگا کے کعبہ ویکھن جانے نا، اسی لکھا روپیہ لگا کے کعبہ ویکھن جانے پر والی تیرے ذوق عبادت تو صدقے جاواں پیدا کعبے دے وچ ہویا تے کعبے نو ویکھیا ہی نہیں، تے آکھیا تینوں بعد وچ ویکھاں گا، پہلے تیرا کعبہ تے ویکھ لواں، کیونکہ تینوں ویکھیا ایک حج ہوندا تے اونوں ویکھیا لکھ کروڑاں حجاں۔ چلیے پیر باہو دے دربار تے مولا علی کیویں میرے نبی نو ویکھ رہے ہون گے، کیسا تخیل حضرت پیر باہو نے پیش فرمایا۔ آپ فرماتے ہیں مولا علی کہندے ہون گے اے تن میرا اے چشم نہ ہووے تے میں مرشد ویکھنا رجا لولو دے مڈ لکھے لکھ جسیمہ ہک کھولا ہک کجا ایک نہ ڈٹھیا مینوں صبر نیا آوے اور کدے ول بھجا مرشد دا اے دیدار میرا کامل باہو مینوں لکھ کروڑا ہے مولا علی جدو جوان ہوئے نا تو ایک دن نبی پاک نے قریب بٹھا کے فرمایا علی اکھ کیوں نہیں سا کھولدا، میری بات نو سمجھا جی، علی اکھ نہیں سے کھولدا۔ علی نو اس دن دی گل حضور پوچھتے نے جدو علی دی عمر اجے 3 دن سے، ساڈا بچہ تے 8-9 سال دا ہو جاندا تے ماں آ کے کہندی ہے نا آسی صاحب توید لکھ دیو منڈے نو ہوش نہیں آندی، بابا علی تیرے ہوش تو صدقے جاواں۔ میرے کریم نے فرما لیا آنکھ کیوں نہیں سا کھولدا، تے مولا علی نے نہیں عرض کیتی یا رسول اللہ مینوں کی پتہ ہوے، نہیں عرض کیتی یا رسول اللہ کیوں کھولدا، دیکھو نا کوئی بچہ آوے تے کو اک کھولے ماں نو ویکھے، کوئی باپ نو کو بہن بھرا یار سجنان ڈگانڈ والے انگ ساک بیلیاں نو ویکھے، تے میں عرض کیتی یا اللہ کوئی ایک تے بچہ ہونا ہی چاہیے نا جڑا اک کھولے تے مکھ نبی دا ہی ہوے۔ تے حضور نے فرمایا تینوں کیویں پتہ لگ گیا، میں آ گیا۔ تے مولا علی نے بڑا خوش ہو کے کہنے لگے کملی والے جدو کسے ماہی دی سکھ ہوئے نا، جدو کسے سونے دی صدر ہوئے، جدو تاؤں ہوئے کسے محبوب دی، جدو اڈیک ہوئے نا کسے سائیں دی، کہ دروازہ ہوانل بھی کھڑکے تے انج لگ دا یار آئے، جنہاں نو ڈیکا ہونا انہاں نو انج لگدا جویں یار اپنی زمین تے پب نہیں پہ رکھدا، آ جڑے دل دیاں دھڑکناں نے نا اے یار دے قدماں دی چاپ محسوس ہوندی ہے، جنہاں نو اڈیکا ہون، جنہاں نو اڈیکا ماہی دیاں ہون۔ عرض کیتی کملی والے جدوں تساں قدم مبارک پہلا ویڑے چ رکھیا، میں سانس لئی تے سانس وچ ہوا تے ہوا چ نبوت دی خوشبو گئی تے اندروں عشق دی ہوک اٹھی، علی اکھاں کھول جے اڈیکا کردا سا سونا آ گیا۔ اچھا تھکے تے نہیں نا بھائی، ماشاءاللہ ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو نا، اچھا ماشاءاللہ ماشاءاللہ ٹھیک ہے، چلو ہون کچھ نہیں کہندا، ہاتھ چوک کے بولو سبحان اللہ، تھوڑا زور لگا کے بولو سبحان اللہ۔ اے سبحان اللہ بولنا ہر بندے دے بس دا روگ نہیں ہوندا، سیانے لوگ کہندے نے کہ بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے، بڑے لوگاں دے دل بڑے ہوندے، دل دریا سمندروں
دل دریا ورگا ہوئے سمندر ڈونگا ہوئے وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آجے سبحان اللہ یا پہ نکل دے جڑا میں بار بار کہنا نا ہاتھ کھڑے کر لو ہاتھ کھڑے کر لو میں ممبر رسول تے بیٹھا میری ملت کے نوجوانوں تو ہاڈے ہاتھ کھڑا کرنے چ میرا کوئی فائدہ نہیں مگر میں ہاتھ اس واسطے کھڑے کروا رہا کہ سورہ یاسین اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ نے فرمایا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے کہ موبائل بھی ذرا سوچ سمجھ کے استعمال کریا کرو تے موبائل بھی اپنا اپنا ہی لے کے جائے جائے تے جتی بھی یہ حسن والی گل نہیں میں کر رہا اللہ نے فرمایا قیامت نو ہتھاں بھی بولنا ہے تے وتشہد ارجلہم بما کانوا یکسبون پیراں بھی بول کے دسنا جو انسان کردا رہے ککھ دی بھی چوری تے لکھ دی بھی چوری ہوندی پر میرا دل کردا جدو قیامت اللہ میرے تے تواڈے ہاتھ نو پوچھے نا کہ بندہ تیرے نال کی کردا سی تے ہاتھ بول کے کہے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی پر جدو علی تے نبی دا نام ہوندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہتا سی اس ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ علی نو گودے چلا کے نبی پاک نے فرمایا چاچی جی گڑتی دیتی کہ نہیں ان چاچی دا جملہ سنو تو ایمان تازہ ہی ہو جائے جب حضور نے فرمایا چاچی جی گڑتی دیتی کہ نہیں تے چاچی اگو حضور والے کے کہا لگی بے ماہیت تیرے باج سونے کون دے وے تیرے باج کون دے وے ایک چاچی نے جملہ کیوں بولے آؤ میں تھوڑا دا پس منظر جملے دا عرض کرا میرے نبی جب دنیا تے آئے تے باپ دا سایہ کوئی نہیں سی باپ دنیا تو انتقال کر گئے 6 سال عمر ہوئی تے ماں چلے گئی 8 سال عمر ہوئی تے دادا جان چلے گئے بے سایہ کر دیا اس سایہ دار کو جب دادا جی گئے نا تے نبی کریم دے چاچے تائے پھپھیاں سارے بیٹھ گئے کہ محمد نو کون پالے گا جڑا سب تو پہلے اٹھ کے کھڑا ہویا نا اور میرے نبی دے چاچا حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑے ہو کے فرمایا میں پالاں گا حضرت عباس چاچا اٹھ کے کھڑے ہو گئے کیوں جی میں پالاں گا ابو طالب اٹھ کے کھڑے ہو گئے میں پالاں گا تایا حارث اٹھ کے کھڑے ہو گئے میں پالاں گا میرے نبی دی لاڈلی جی پھپھو حضرت صفیہ اٹھ کے کھلو گئی میں پالاں گی میرے آقا دی پھپھو جان حضرت عاتقہ اٹھ کے کھلو گئی میں پالاں سونا ہی بڑا سی ہر ایک دا دل کرے میں پالاں گا سارے آکر میں پالاں گا میں پالاں گا ابو لہب آکھے میں پالاں گا چاچا سی نا آخر فیصلہ کیتا جنہوں کملی والا پسند کرے ان سارے چاچے تائے پھپھیاں دی نگاہ مصطفیٰ دے چہرے تے لگے کنوں سونا پسند کرے میرے نبی دی 8 سال دا جے بچپن رسول اللہ اللہ وہ بچپنے کی پابند اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام سارے صورت مصطفیٰ وال بیٹھ رہے میرے نبی اپنی جگہ تے اٹھے ایک کرامہ کرامہ ٹر دے ٹر دے ٹر دے ٹر دے ٹر دے آکے نا مولا علی دے ابا جان حضرت ابو طالب دی گودے چاہ کے بیٹھ گئے ان ابو طالب حضور نے لے کے گھر آئے نا تے ابو طالب کہندے نے میری تے اپنی اولاد بہت زیادہ سی گھر وچ غربت سی کھاون نو ملدا کچھ نہیں ایک فرد دا کھانا ہوندا ہے تے حضور حضرت ابو طالب فرماتے نے میں فاطمہ بنت اسد تے بچے سارے بیٹھ کے کھاندے ہاں تے 2-2 4-4 لقمے حصے چاندے نے پیٹ کسے دا بھی نہیں بھردا پر جدوں آئے نا حضور تے کھانا ایک فرد دا تے سارے پیٹ بھر کے کھا کے اٹھ گئے تے چاچی کہندی میں ڈکن اٹھا کے ویکھیا تے میں حیران رہ گئی اجے روٹیاں بھی ہوویں تے بوٹیاں بھی ہوویں او چاچی نے ویکھیاں سن نبی دیاں برکتاں چاچی نو او بھی زمانہ یاد ہے جدوں مکے چ بارش نہیں ہوندی تے لوگ آ کے حضرت ابو طالب دا دروازہ کھڑکا کے کہندے نے ابو طالب اپنے بھتیجے محمد نو کہ بارش دی دعا کرے تے حضرت ابو طالب حضور نے چک کے کعبے چ لے آندے نے تے نبی پاک دی کنڈ مبارک تو کپڑا اٹھا کے نا تے حضور دی کنڈ کعبے دی دیوار نال لگا کے تے حضرت ابو طالب کہندے نے کعبے والیا تینوں گورے رنگ والے دا واسطے بارش نازل فرما دے تے اج دعا پوری نہیں ہوندی تے چھم چھم بارش آ جاندی ہے چاچی نو پتہ سی نبی دیاں برکتاں دا چاچی نے ایویں نہیں آکھیا کہ سونیا تیرے باج گڑتی کون دے وے انہوں پتہ سی چاچی نو نبی دیا برکت آدھا علی دی گڑتی دا ویلا آیا نا تے میرے نبی نے اپنی زبان یوہا علی دے دہنے پاکے چ رکھی ان علی نبی دی زبان چوسی جا رہے چوسی جا رہے چوسی جا رہے تے چوسی جا رہے ایک دن نا نبی کریم علیہ السلام کھجور کھا کے نا تے کھجور دی گٹھلی
ایک چھوٹا جا بچہ قریب بیٹھا انہیں دوڑ کے جا کے گٹھلی اٹھائی تے منہ چ ڈال لی وہ بچہ گٹھلی چوس رہا میرے نبی نو بچے دی ادا پسند آئی نبی پاک نے ہاتھ اٹھا کے عرض کی تھی یا اللہ اس بچے نو دین دا فہم عطا فرما دین دی سمجھ عطا فرما اے اوہی بچہ ہے جڑا اس امت دا سب تو بڑا عالم دین جڑا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما ہے جنہوں حبر الامہ کیا جاندہ ہے اے او ابن عباس ہے جڑا عمر چتے چھوٹا ہے پر حضرت عمر فاروق دے کولو مسئلہ پوچھنا دے نے سچی داسو جڑا نبی دے لب مبارک تے لعاب مبارک والی کھجور دی گٹھلی چوس لوے او تے حبر الامہ تے امت دا سب تو بڑا عالم بنے تے جڑا نبی دی زبان چوسے نہیں بولے تو میرے جملے دی طاقت جنہ سبحان اللہ نہیں بولے تو اے ساڈا بچہ دنیا تے آوے تے ماں دی خواہش ہوندی ہے کہ نانا گڑتی دے یا مامو دے ہے نا تے ابو دی خواہش ہوندی ہے دادا گڑتی دے یا چاچا دے ہے نا تے جے بیچارہ دادا گڑتی دے ہی لوے نا تے بچہ بڑا ہو کے شرارت کرے تے ماں بی بی بیٹھ کے کہندی ہے اترا دادے تے گیا ہے نا تے جے گڑتی دیتی ہوئے نا مامو نے تے بچہ شرارت بھی کرے تے ماں بڑی خوش ہو کے کہندی ہے ماشاءاللہ مامو تے گیا یار جنہاں نو لوگاں نو عام پاکستان دی مائی نو پتہ بچہ گڑتی تے جاندے تے جنہاں نو گڑتی محمد نے دتی سی انہاں محمد تے نہیں سی جانا تے ہور کدے تے جانا سی شاہ جی پھر انہاں نبی تے جانا کدے سوچیا جے ساڈا بچہ دنیا تے آوے سی نو کھجور دی گڑتی یا شہر دی گڑتی کچھ نہیں ملے تے پرانے زمانے تے ویکھیا ہوئے چینی پیس کے لوگ بچے دے لب چ لگا دے سن کہ مٹھی گڑتی دے گئے پر حیرت دی جائے مولا علی آئے تے گڑتی چ نبی دی زبان دے چوسے سیدہ زہرا پاک آمن تے گڑتی چ نبی دی زبان دے چوسے علی تے زہرا دی اولاد حسن حسین زینب کلثوم آمن تے گڑتی چ نبی دی زبان دے چوسے او نہ عرض کی تھی یا اللہ دنیا دے بچن مٹھی گڑتی تے آج جڑے نبی دے گھر والے نے انہاں نو بچے نو گڑتی مٹھی نہیں دینی اتو آواز آئی جگ والے میں کائنات چ بڑا کچھ مٹھا بنایا ہے پر ایڈا مٹھا میں کچھ نہیں بنایا جڑی محمد دی زبان مٹھی بنا دیتی جڑی یار دی زبان مٹھی بنائی پڑھا قرآن دی زبان دی مٹھاس ہوتے اے ساڈا بچہ بولے تے ماں نو پیارا لگدا نا تے ماں بچے نو جنی واری بولدا ویکھے ماں اونی وار کہندی ہے صدقے جاواں باپ کہندا واری جاواں بہنا کہندی ہے بلہاری جائیے ساڈے ویر ورگا بولدا ہی کوئی نہیں جدو آئی نا میرے نبی دے بولن دی واری تے صدقے جان والی ماں مکے پہ واسدی تے حضور اما حلیمہ دے ویڑے پہ واسدے جڑے باپ نے قربان جانا اس سر تے کوئی نہیں تے بلہاری جان والی بہن ہے ہی کوئی نہیں عرض کی تھی میں بولیا تے صدقے واری تے قربان کون جائے گا اللہ فرمان سونے تو ایک باری بولتے صحیح تو لب کھولتے صحیح سونے اللہ نے رجاعت فرمایا وکیلی یا ربی اللہ اولائی قوم لا یؤمنون انہو لقول رسول کریم وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی اللہ نے فرمایا کملی والیا کی ہویا جے صدقے جان بلی ماں کوئی نہیں قربان جان بلا باپ کوئی نہیں بلہاری جان بلیاں بہنا کوئی نہیں فرمایا وکیل ہی تیری بولی دی قسم ہے ایک باری بول دے صحیح میں دوویں جگ قربان کر دیواں ایڈا زندہ باد ماشاءاللہ ماشاءاللہ ایویں نہیں میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابها فرمایا میں علم دا شہراں تے علی شہر دا دروازہ ہے میں عرض کراں بھائی وہ کیویں دروازہ ہے یہ تہاڈی سبحان اللہ نے دس دینا کہ تساں کنی کی تقریر ہو سننا چاہندے ہو میں نے 20 سال گزر گئے الحمدللہ خطابت
میری داڑھی دا پہلا بال بھی نہیں چاہیا جس دن میں پہلی تقریر کی تھی. میرے والد گرامی 50 سال خطابت فرمائی تو یہ 70 سال دا تجربہ میرے گھر دا میرے خاندان دا خطابت ہے. میں نے پتہ ہے کئی بیلی گھروں صلاح کر کے آؤں کہ جب مولوی ٹل لالے میں نہیں بولنا وہ جڑے بغیر صلاح دے آئے نا او سبحان اللہ سارے بولو بھائی. یقین کرو میں کدی سبحان اللہ کہندا بندہ نہیں مردا ویکھیا. سیانے کہندے نے کہ ودی نو سب ہی خیراں ہوندیاں نے. ہور اونچا بولو سبحان اللہ. حضرت جی مولا علی ایک دن کوفے دی گلی چ جا رہے ایک شخص ملیا تے انہیں مولا علی نو آواز دے کے آکھیا علی رک. مولا علی رک گئے. کہنے لگا میرے سوال دا جواب دے. آپ نے فرمایا سوال کی. کہنے لگا مولا علی تینوں کسے سکول جاندہ نہیں ویکھیا کالج تو نہیں پڑھیا یونیورسٹی کسے جامعہ دا فارغ و تحصیل تو نہیں مگر جائے حیرت ہے کہ سنے تینوں جیڑا بھی سوال کریے تو بغیر سوچیں جواب دے دینا. اجے سوال کرنے والے دا سوال مکمل نہیں ہوندہ تے علی جواب پہلے دے دینا. مولا علی دے جواب ہوندے بھی کوئی امیدے سر. آپ ایک دن عصر دی نماز پڑھن جا رہے کوفے دی جامع مسجد ایک آپ دا قدم مبارک مسجد اندر تے ایک سیڑھیاں تے ایک یہودی نے آکھیا مولا علی رک ایتھے سوال دا جواب دے. مولا علی اتھے ہی رک گئے. ایک مسجد دے پاؤں اندر تے ایک باہر ہے. یہودی قریب آ کے کہنے لگا علی سوال ہے وے او کیڑے جانور نے جڑے انڈے دیندے نے تے او کیڑے جانور نے جڑے بچے دیندے نے. یہودی دا خیال ہے سی کہ اے نبی دے علم دے شہر دا دروازہ ہے. جے علی کہے گا کہ میں نماز پڑھ کے جواب دے مانگا تے پھر اے بات جھوٹ ہو جائے گی کہ علی بغیر سوچیں جواب دے گا. تے جے علی جواب دے گا تے جانور گن کے دسے گا تے اج نماز رہ جائے گی تے نماز علی نے کدے چھڑی نہیں. تے علی دے ملنگ کدے پڑھی نہیں پر علی نے کدے چھڑی نہیں. انہوں ایمانداری نہ دس اس علی دی عبادت دا کی حال ہوئے گا جڑے علی نو وکھنا عبادت ہے. جڑے علی نو وکھنا عبادت ہے اس علی دی اپنی عبادت دا کی حال ہوئے گا. مولا علی مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے کہنے لگا کیڑے جانور انڈے دیندے نے تے کیڑے بچے دیندے نے. او دا خیال سی مالی نو اج پھسا لے علی جواب کیویں دے گا. مولا علی بھی پھر علی سی نا. اس سے قدم تے کھلو کہ آپ نے فرمایا سن جڑے جانوراں دے کان اندر ہوندے نے او انڈے دیندے نے جنہاں دے کان باہر ہوندے نے او بچے دیندے نے تو گنتی کر میں نماز پڑھ کے آیا. مولا علی نماز پڑھ کے آئے تے یہودی مسجد دی سیڑھی تے بیٹھے تے جانور پہ اگے اندر او علی نو گنتی چھپانا آیا. علی نے اونوں گنتی چھپا دیتا. میں کتاب اچ پڑھیا کہ یہودیاں دے ایک بہت بڑے عالم کو اس بات دی خبر گئی تے انہیں آکھیا کہ جنہیں جواب دیتا یا تے جانور انہیں آپ بنائے نے تو یا بن دے ویکھے نے یا آپ بنائے تے یا وہ یہودی بھی بول کے کہنے لگا من گیا تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے. تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو. ہن پتہ لگنا علی والا کیڑا. تمہید وچ میں تانوں سارے نوں دس دیتا کہ علی دا ذکر کون کردا تے کون نہیں کردا. جڑا چاہندا نا میرے چہرے تے نور آ جائے اور رل کے میرے نال پڑھے جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو علی علی ہے. تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو. اے نہ سمجھے آجے اسی صاحب اور شیر پڑھ کے گئے. سن دلیل کی ہے جدھر بھی دیکھو علی علی ہے. مولا علی نو کوفے دی گلی چ بندہ کہنے لگا علی سنیا تینوں جڑا بھی سوال کریے بغیر سوچے جواب دینا ہے. کہنے لگا علی کیویں دینا ہے. مولا علی نے فرمایا دس تیرے ہاتھ دی انگلیاں کتنیاں نے. کہنے لگا 5 انگلیاں نے. مولا علی نے فرمایا تو کیوں نہیں سوچ کے جواب دیتا ہو. کہنے لگا سوچن دی لوڑ ہی کوئی نہیں ہر ویلے ہاتھ سامنے رہندا ہے مینوں پتہ انگلیاں 5 ہوندیاں نے. فرمایا میں بھی کیوں سوچ کے جواب دیواں جی میں ہاتھ تیرے سامنے رہندا ہے کائنات علی دے سامنے رہندی.
علی دے وہ کہنے لگا مان گیا جدھر بھی دیکھو دلیل دے طور تے ایک بات عرض کر دے وفی انفسکم افلا تبصرون دی تفسیر حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ تفسیر روح البیان جب فرما دینے کہ کوفے دی جامع مسجد منبر تے بیٹھ کے مولا علی خطبہ جمعہ پہ ارشاد فرما دے کہ آپ نے کانے چ کسے آ کے عرض کی تھی مولا علی بار یہودی نبی کریم دے علم تے تان پہ کر دینے وہ بھی علی سی تڑپ کے اٹھ کے کھڑے ہو کے فرمایا میرے نبی دے علم تے تان کرنے والے یہودیوں تو کہ جڑا نبی دے علم تے تان کرے یہودی تے ہو سکتا محمد دا غلام نہیں ہو سکتا فرمایا او میرے نبی دے علم تے تان کرنے والے یہودیوں میں نبی نہیں علی ہوں جنہیں جو پوچھنا علی کو پوچھ لو لوگاں ویکھیا علی ایڈی موج آج علی نے اعلان کر دیتا جنہیں جو پوچھنا پوچھ لو ایک بندہ اٹھ کے کھڑا ہو گیا تو کہنے لگا مولا علی بڑا بڑا دعویٰ کیتے سونے کہ جو پوچھنا پوچھ لو فرما پوچھ مولا علی عجیب حالت ہے انہیں آکھیا کہ حضور میں ایک سوال پوچھنا ہے کہ لوگ میرے باپ تے شک کر دینے کہ میرا باپ نہیں لوگ میرے حلال دا ہون تے شک کر دینے آج علی مور لگاتے دس میرا باپ کون ہے میرا باپ کون ہے یہ مولا علی نالی واقعہ پیش نہیں آیا سنا جدو کافر نے میرے نبی دی گستاخی کی تھی نا مکہ کی تے رب نے 10 عیب گنوائے تے 10 عیباں تے رب نے فرمایا اتلم بعد ذالک الظنیم تے اللہ نے دی نشانی ایک ای بھی دسی فرمایا اے حلال دا نہیں انہیں تلوار پکڑی تے اپنی ماں دے سر تے کھلو گیا تے اپنی ماں نو ویڑے چاہ کے کہنے لگا 10 میرا باپ کون ہے مکی دی اولاد ماں تو علاوہ کسے نو نہیں پتا ہونا کہ باپ کون ہے یا ماں جان دی یا خدا جان دے اور پتر نے اپنے ماں دے سر تے تلوار نگی رکھ کے تے ماں نے پوچھا 10 میرا باپ کون ہے میں کون ہے میرا باپ کون ہے میرا نطفہ جدن میں پیدا ہویا کون ہے ماں کہہ لگی او جڑا ویڑے چ بابا بیٹھا تیرا باپ ہے اے تیرا باپ ہے گردن دے اوتے تلوار ماں تے رکھ کے کہنے لگا نبی نے فرمایا کہ میں حلال دا نہیں ماں جھوٹ بول سکتی ہے محمد جھوٹ نہیں بول سکتا گردن اتار دے مگا 10 میرا باپ کون ماں نے پتر دا جلال ویکھیا تے ماں کہہ لگی سن پھر تیرا باپ بڑا امیر ہے مگر تیرے باپ نہ مرد اولاد پیدا نہیں کر سکتا میں ایک چرواہے نہ بدکاری کیتی تے تو پیدا ہویا سے پتہ چلیا علی تے نبی نو پتہ کون کون حلال دا میرے جملے دی قدر نہیں کیتی تو علی نو بھی پتہ ہے تے نبی نو بھی پتہ کون کون حلال دا میں قرآن پیش کیتا بھائی نوجوان اٹھ کے کھلو گیا کوفے دی جامع مسجد پہ مولا علی نو پوچھتا علی 10 میرا باپ کون لوگ میرے باپ دے بارے شک کر دینے کہ میرا باپ نہیں مولا علی نے فرمایا بیٹھ جا جدہ نام تیرے نام دے نال لگ دے نا وہی تیرا باپ ہے تو اپنے باپ دی اولاد بیٹھ جا وہ بیٹھ گیا ایک ہور اٹھ کے کھلو گیا تے کہنے لگا علی بڑا بڑا دعویٰ کیتے جو پوچھنا پوچھ لو تے میں بھی پوچھا فرمایا پوچھ انہیں آکھیا مولا علی تیری عبادت بڑی مشہور ہے اس سوال ہے کہ جدی عبادت کرنا کدے دی زیارت بھی کیتی ہے مولا علی نے وہی جواب دیتا جڑا حدیث جبریل وچ میرے نبی نے احسان دے جواب وچ جبریل نو فرمایا سی ان تعبد اللہ کانک تراہ فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ مولا علی فرمان لگے سوال کرنے والے سن تو ایک باری رب وکھ دی گل کرنا ہے فرمایا میں علی ایک سجدہ کر لینا دوسرا کدے کیتا ہی نہیں جب تک میں رب دی زیارت نہ کر لوا مولا علی نو لوگ سوال کر رہے تھے مولا علی جواب دے رہے حضرت علامہ عبد الرحمن ملا صفوری رحمت اللہ علیہ نے اس تو اگلی بات فرمائی آپ فرما دے کہ اس ویلے جبریل سدرہ تے بیٹھے تھے جبریل نے عرض کی تھی یا اللہ اج علی بڑی موج چھے تے جی اجازت ہوئے تے میں بھی علی کو جو پوچھا ہوا اللہ فرمایا جا پوچھیا او کڑا دنیا دے سکول دا پڑھیا محمد دے سکول دا پڑھیا جبریل لباد بشریت توڑ کے مولا علی دی محفل چاہے ہاتھ کھڑا کر کے تے جبریل کہنے لگے علی میں بھی پوچھا
مولا علی بے کے پہلے تے ہسے فرمایا پوچھ تو بھی آج پوچھ جو پوچھنا ہے. جبریل اٹھ کے کھلو کے کہنے لگے سوال بڑا نہیں, سوال ہے میں چھوٹا ہی ہے کہ حضور تو اڈا دعویٰ جو پوچھنا پوچھ لو. تے میں پوچھنا آیا اس ویلے جبریل کتنے وے, اس ویلے جبریل کتھے وے؟ مولا علی یہ نہیں فرمایا کہ او سدرہ دا باسی میں زمین تے بسن والا منو کی خبر ہوئے, نا فرمایا 2 گھڑیاں ٹھہر میں تینوں دسنا جبریل کتھے وے, کیونکہ جے جواب نہ دیتا تے محمد دے علم دی چادر تے داغ لگ جاندا ہی. فرمایا میں نبی دے علم دے شہر دا دروازہ نا, فرمایا 2 گھڑیاں ٹھہر میں دسنا. منبر تے بیٹھے مولا علی نے ایک باری آسمان ول ویکھیا, ایک باری زمین ول ویکھیا, ایک باری مشرق و مغرب شمالن جنوبن ویکھیا, تے ویکھ کے فرمان لگے سوال کرنے والے میں سدرۃ المنتہا تے ویکھیا جبریل کوئی نہیں, میں زمین دی تحت سراج ویکھیا جبریل کوئی نہیں, میں کائنات شرق تے غرب ویکھے نے, فرمایا مینوں جبریل کدھرے نہیں ملیا. ہن علی دا علم کہندا ہے یا تو جبریل ہے یا میں جبریل. یا تو جبریل ہے تے یا میں جبریل ہے. جبریل اپنی اصل حال چاہ کے تے ہاتھ جوڑ کے کیتی من گیا جدھر بھی دیکھو, جدھر بھی دیکھو علی علی ہے. علی نو جس پاسے ویکھو علی سارے چو الگ ہی نظر آوے گا. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے غالب شیر, غالب شیر گل سنائی دیواں تو انہوں پتہ لگ جائے غالب شیر ہوندہ کی ہے. مولا علی کو مدینہ طیبہ دی گلی چ جا رہے تھے, ایک پہلوان گھوڑے تے بیٹھا ہے بڑا موٹا تازہ. چونکہ مولا علی دا قد مبارک درمیانہ سی نا, تے کندھے تے ہاتھ رکھ کے کہنے لگا او بچیا. مولا علی مڑ کے ویکھیا مینوں بچہ کہہ رہا, فرمایا جی. وہ کہنے لگا اے مدینے کوئی علی رہندا, فرمایا تو کی کہنا, کہنے لگا میں رستم عرب ہاں, تو سونا بڑا ہے تینوں میں دس دینا کسی نو دسی نا. میں رستم عرب ہاں, میں سارے عرب دے پہلوانوں نو ہرا کے آیا, تے مینوں اج کسے مینا ماریا کہ تینوں پہلوان تے پھر مننا جی علی نو ہراویں, تے میں نا علی نال کشتی کرن آیا. مولا علی نے انہوں سے تو لے کے پیران تک ویکھ کے نا تے فرما دے جاؤ جا علی نال نہ لڑی مر جائے گا. وہ رستم عرب سے ان خیال آیا ہے نکا جب بچہ بنو علی دے کلو ڈرا رہے, کہنے لگا کیوں نہ لڑا. مولا علی سے تو لے کے پیران تک ویکھ کے فرمان لگے تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے, تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے, تو کفر کی لومڑی اور وہ خدا کا شیر. انہوں بڑا جلال آیا کہ میں رستم عرب بچہ بنو ڈرائی جا رہا, کہنے لگا علی نو بعد وچ پوچھاں گا, پہلے تینوں ہی پوچھ لو. انہیں اس طرح کر کے مولا علی والا ہاتھ ودایا نا, تے مولا علی ادھر دامن پکڑ کے زمین تے سڑ کے تے آپ ادھر سینے تے بہ گئے. ان پہلوان پھٹیاں نگاہاں نال علی ول ویکھی جاوے, تے مولا علی ہنس کے فرمان لگے ہن کی ویکھنا ہے. تے پہلوان بول کے کہنے لگا یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے, یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے, دل یہ کہتا ہے کہ تو ہی حیدر کرام. ایدہ ترجمہ میاں صاحب نے فرمایا غالب شیر, بھائی غالب شیر اللہ داوے ویر ہے پاک نبی دا,
دا اے رتبہ مولا علی دا۔ حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ تفسیر مظہری چ فرما دیں کہ جدو فتح خیبر دا ویلا آیا نا تو میرے نبی فرمایا جھنڈا دے کے جا علی تیرے ہاتھ اللہ نے فتح خیبر لکھ دی ہے۔ وہ جڑا دروازہ سی نا خیبر دے قلعے دا، میں بس آخری بات کر کے اجازت چاہواں بھائی، وقت زیادہ ہو گیا، میں زیادہ دیر ہوں تھوڑی سمجھ خراشی نہیں کرنی، 1.5 گھنٹہ ہو گیا مینوں بھی، میں بس آخری بات، مولا علی نے دروازہ پکڑیا اس طرح، اے میرے وال ویکھیا جی، اور میں ایک روایت میں پڑھیا اپنے بائیں ہاتھ نہ دروازہ پکڑیا اس طرح پکڑ کے نا، ایک باری مولا علی نے ہلایا، 2 باری ہلایا، اس دروازے نے چک لیا۔ یہ وہی دروازہ ہے جڑا ساری جنگ چ مولا علی چک کے پھردے رہے۔ علامہ حافظ محمد اویس آسی، علامہ قاری صاحب قبلہ حضور قاری محمد اسلم نقشبندی صاحب بیٹے اللہ کے تشریف لکھی آئے، خوش آمدید۔ بس ہون کتھے دروازہ مولا علی ساری جنگ خیبر چک کے پھر دے رہے، کوئی تلوار مار دیتے اگے دروازے کر دیتے رہے۔ جدو جنگ خیبر ختم ہوئی نا، اوہی دروازہ مولا علی نے اس طرح پکڑ کے نا اس طرح پیچھے سٹیا، 70 گز دور جا کے دروازہ ڈگیا۔ کتنا؟ 70 گز دور دروازہ ڈگیا۔ انسان دے دائیں ہاتھ چلا نے طاقت زیادہ رکھی ہے تے بائیں وچ تھوڑی ہوئی۔ انسان دائیں ہاتھ نہ چیز اگے سٹے تے دور جاندی ہے، پیچھے سٹے تے نزدیک ڈگدی تے ہاتھ بھی بائیں ہوئے تے سٹے بھی پیچھے تے جائے بھی 70 گز۔ صحابہ فرماتے نے بعد وچ جا کے اسا 40 بندیاں دروازہ ہلایا، ساڈے تو ہلیا ہی نہیں۔ وہ دروازہ جنہوں علی اپنے بائیں ہاتھ نہ چکے ساری جنگ چ پھر دے رہے، 40 بندیاں کھولوں وہ دروازہ کھلیا ہی نہیں۔ میں کتابہ پڑھیا کہ 40 بندے اس دروازے نو بند کر دے سن تے کھول دے سن۔ علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ تفسیر مظہری چ فرمایا، مگر یہ گل اتنے مک نہیں گئی، اج سبق بھی لے جاؤ۔ کوفے دی جامعہ مسجد تے رمضان شریف دی افطاری دا ویلا تے ایک پردیسی کوفے دی مسجد افطاری واسطے آیا تے انہیں ویکھیا کہ اور نکر چ بیٹھ کے نا تے ایک بابا سکی روٹی دے ٹکر پانی چ بھگو کے تے کھا رہے ہیں تے بابا اس طرح زور لگاندا تے روٹی ٹٹدی نہیں، زور لگا کے بابے دے متھے تے پسینہ آ گیا۔ اس مسافر نو خیال آیا کہ ہووے نا تے او باری امام حسن حسین لنگر خانہ کھولے، اے بابے نو میں تازہ روٹی لگا کے لیا کے دے با۔ او مسافر نے جا کے 2 روٹیاں کھا دیاں تے 2 بغل چ دبا کے نکلیا، امام حسن نے پکڑ لیا، فرمایا جدو کھا کے چلے تے لے کے کیوں چلے آئے؟ وہ مسافر نے عرض کی تھی حضور میں تے کھا لئی، اور میں ویکھ آیا مسجد ایک وڈیرا جا بابا ہے، سکی روٹی دے ٹکر پانی چ بھگو کے توڑ دے تے کو زور لگاندا ٹٹدا نہیں تے متھے تے پسینہ آ گیا ہے تے میں روٹی بابے لے جا کے چلیا۔ امام حسن نے فرمایا پتہ ہی ہو بابا کون ہے؟ کہنے لگا میں پردیسی ہوں مینوں نہیں پتا۔ آپ نے فرمایا بابا میرا بابا علی ہے، اوہی بابا علی ہے، یہ لنگر خانہ اس بابے دے نام دا لگی آئی۔ او مسافر نے آ کے علی دے قدم پھڑ لے، عرض کر دے علی تیری سمجھ نہیں آئی، کدے خیبر دا دروازہ چکے پھر دارے آئے، اج سکی روٹی دے ٹکر نہیں ٹوٹ دے۔ مولا علی نے پڑھ کے سینے نال لائیو، فرمایا بیلیا کمال میرا کوئی نہیں، ایتھے میرا زور پیا لگ رہا ہے، اوتھے محمد دا عشق پیا لڑدا، میرا زور پیا لگدا، وہ محمد دا عشق رسول پیا لڑدا۔ او علی